محرم دا تے جڈا آسمان تے چڑھیا چان کو دیکھ کے چان زہرا دے چا انا للہ صدقے زہرا جائیں راضیوں میں یہ دن تے دسن دی نہیں بچے میں کرسا دینا چان کو دیکھ کے چان زہرا دے چا انا للہ لو جی مزاجر مصائب جاشق لوگو میں سطر اگلی پڑھا آئے نکل سی بھائی سیدہ دے تو چاند اسمانی تو میں چاند زہرا دا وا جوڑی عجیبہ جڑیا تو تارے انال آباد رسے میرا اجڑ ویسی گھر بسم اللہ ماں حسین جی بھائی کٹی آئے قبول فرماوے اکبر دا بابا راضی ہونے جی میں نوکرہ سیدہ دے تو چاند اسمانی تا میں چاند زہرا دا وا جوڑی عجیبہ جڑیا اکبر دا پیو وین کر کے آدھے تو تارے نال آباد رسے میرا اجڑ ویسی گھر بس جی 70 ہو رہا تھا اس بندے دی ماتمی دی آئے نہیں نکلی بھائی 70 اور صرف جتنے بندے پاک مجلس یاداو جی میں نوکر جی میں کروڑ واری آکھا سیدہ دے تو چاند اسمانی تا میں چاند زہرا دا وا جوڑی عجیبہ جڑیا تو تارے انال آباد رسے میرا اجڑ ویسی گھر لو جی گال لگ لیے بھائی ممبر دی قسم ہے جڑا بندہ ماں دی جھولی چ ماتمی رسول نگر والے اس کی آئے نکل سی اے چاند خوشیاں دا نہیں چڑھیا تے اے مومن مراد تے مائیاں او اس چاند دے وچ چاند زہرا دے پتراں دی لاشا لو جی ماما بھیڑا واسطے 70 بھائی علی دیاں دیاں راضی ہونے پر دفیا اس چاند وچ زینب اجڑ گئی نالے ہاتھ وچ رسیاں پائیاں جیڑیاں گھر دے وچ نائن ٹور سنگ دیاں انہاں 9 میل مرحبا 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 جیڑیاں گھر دے وچ نائن ٹور سنگ دیاں انہاں 9 میل